محبوبہ اج دا سبق ہے کہ عورتاں نو کہہ دیو اپنیاں بیویاں نو کہہ دیو بیٹیاں نو کہہ دیو اپنیاں بیویاں نو کہہ دیو بیٹیاں نو کہہ دیو عام مسلماناں دی عورتاں نو کہہ دیو اج تو بعد تواڈے تے پردہ فرض ہے لہذا کھرو نکلنا تے بڑیاں بڑیاں چادراں سارا جسم ڈھک کے تے پھر نکلنا ہے۔ اس کلاس وچ کئی باپ آئے نے انہاں جا کر کے اپنیاں بیٹیاں نو دسیا پترا جسی کلاس وچ اے سبق پڑھیا ہے اللہ اکبر ذرا سبق نوٹ کر کے لے جا ذرا سبق دل دیاں تختیاں تے لکھ کے لے جا پتہ لگا ایک کلاس وچ باپ آئے سن تے باپا نے جا کے بیٹیاں نو دسیا اس کلاس دے وچ بھائی آئے سن بھائیاں نے جا کے بہناں نو دسیا اس کلاس وچ خامد آئے سن خامداں جا کے اپنیاں بیویاں نو دسیا نال نہیں سن بھائیاں مخلوط کلاس نہیں سی یہ کلاس صرف مردوں کی تھی یہاں عورتیں موجود نہیں تھیں یہ نہیں ادھر ایک 14 سال کا لڑکا ہو 14 سال کی لڑکی بیٹھی ہوئی ہو کیا ہو رہا ہے تعلیم ہو رہی ہے یہ کیسی تعلیم ہے ریاست مدینہ کی تعلیم میں کلاس مردوں کی الگ تھی عورتوں کی الگ تھی اللہ اکبر اللہ نہ جا کے کرے دسیا پتر آج اسی سبق پڑھیا کہ بیٹیاں نو پردہ کرنا چاہیے خامدہ دسیا نہیں میری یہ بیوی ہے آج سبق نازل ہویا ہے کہ جناب عورتوں نو پردہ کرنا چاہیے ویریاں دسیا نہیں پہنے آج سبق نازل ہویا ہے تے سانو پڑھایا ہے ساڈے ٹیچر محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے یہ پردہ کرنا چاہیے صدقے جاواں قربان جاواں حضرت امام ابن کثیر لکھ دے نے نام لینا سوکھا ہے ریاست مدینہ دا ریاست مدینہ کو شہزی کائنات دے لوگو ریاست مدینہ نو تے ویکھن نو دنیا ترس جائے گی ایسی ریاست بنائی میرے پیغمبر نے کروڑوں بار درود و سلام میرے پیغمبر دی پاک ذات تے صدقے جاواں قربان جاواں امام ابن کثیر لکھ دے نے ساری رات مدینے دے وچ چراغ بن دے رہنے لوکاں پوچھیا مدینے چراتی چراغ کا تو بن دے رہنے انہاں آکھیا جڑا سبق پڑھیا سی نا مرداں نے وہ سبق انہاں جا کے کرے عورتاں نو سنایا عورتاں ہت کر لیا غربت سی تے وڈیاں چادراں کوئی نہیں سی انہاں دے کول آج چادراں ڈیاں وڈیاں نے آج پوچھو ٹیکسٹائل دے مالکانو کڈا لمبا کپڑا نکلدا ہے ایک تھان کتنا لمبا تے کتنے میٹر دا ہوندا ہے آج سارا فیصلہ آباد ٹیکسٹائل پریا پی ہے لیکن عورتاں دے سر تے دوپٹے کوئی نہیں آج ٹیکسٹائل دیاں ملاں کتنیاں نے لیکن سراں تے لین نو دوپٹے کوئی نہیں تے ریاست مدینہ پئی بن دی ہے اے ویکھ ریاست مدینہ غربت انیاں نے کہ وڈیاں چادراں کوئی نہیں عورتاں دے کول انہاں گھراں دے وچوں ٹاکیاں کٹھیاں کیتیاں ٹاکیاں کٹھیاں کر کے سی کے وڈیاں چادراں بنا کے اج کیتا ہے صبح ریاست مدینہ دیاں گلیاں چ نکلنا ہے تے پردہ کر کے نکلنا ہے